السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اج دا ولاگ نا بڑا سپیشل ہون والا۔ اسیں جاندے پئے میانوالی، میانوالی لینا اے آئی فون۔ دیکھو ہن لیندے کیہڑا واں، 11 لواں گے یا 12 لواں گے یا 13 لواں گے، ایہناں تناں چوں کوئی اک لواں گے۔ اس توں اتے ساڈی جیہڑی نا پہنچ نئیں بندی ہیگی۔ تے چلدے آں باہر، گڈی آن والی اے، گڈی تے جاواں گے۔ رانا عمر وی ساڈے نال جائے گا تے اوتھے جا کے ڈیسائیڈ کراں گے ریٹ شیٹ دے حساب نال، اوتھے جا کے ڈیسائیڈ کراں گے ریٹ شیٹ دے حساب نال بئی فون کیہڑا اسیں لے سکدے آں۔ لین نوں تاں ہن جیہڑا چنگا فون اوہ تاں فیر آئی فون 15 ای ہونا وا، پر اوہ ساڈی نا پہنچ توں باہر ہویا کھڑا، اوہ ساڈی پہنچ چ نئیں ہیگا۔ چلیے، پورے 5 منٹ لیٹ او تسیں۔ چل بھئی بانی۔ ایہنوں نال لے کے چلے آں۔ واسکٹ دیکھ پا گیا۔ بیٹھو رانا صاحب۔ میانوالی اسیں پہنچ گئے آں تے طارق بھائی ہن ساڈے نال آ، جیہڑا ساڈے کول اگے آئی فون سیگا نا، دوایا وی ایہناں نے سیگا تے مڑ کے وکوایا وی ایہناں نے سیگا۔ فون ہو گیا سیگا خراب نفعے تے۔ ایہناں دی ہیگی پلازے وچ دکان تے جاندے پئے اسیں ایہناں دے نال ای۔ آہ جیہڑا آئی فون لینا نا، اوہ وی سانوں ایہی دوان گے۔ اوہ ایہناں نوں سمجھ ہے ساری، سانوں تے پتا نئیں لگدا ہیگا اوہدا اینا۔ اسیں چلا لئی دا وا بس، باقی اگے سمجھ کوئی نئیں ہیگی۔ ہور طارق بھائی؟ اللہ دا شکر اے۔ پلازے چ پہنچ گئے اسیں۔ پلازہ پیا سارا بند ہجے۔ کتھے آ پئے فون؟ سیٹ ٹھیک اے، گارنٹی اے، کل نوں کسٹمر نوں دیواں تاں گلہ شلہ نہ ہووے۔ کیہڑا اے؟ ایہہ کیمن 18 ٹی۔ کیمن 18۔ کی پرائس اے ایہدی؟ ایہہ سر 18۔ صحیح۔ 4 128 ڈبہ چارجر نال۔ ایہدا پینل چینج اے۔ چیک کر۔ سیٹ اے وی اوکے۔ پتا لگے۔ واسکٹ لاہ دے لگدا بندہ۔ ایتھے نا رکھ دئیے، فیر آؤندے فیر واسکٹ۔ موبائل تے آ گیا وا 12 پرو میکس۔ کنڈیشن وی ٹھیک آ، بیٹری ہیلتھ وی صحیح اے ایہدی۔ موبائل سانوں پسند آ گیا وا، جا کے ہن ڈیل کردے آں، ہن دیکھو کی بندا۔ بھائی طارق نوں نال لے کے جاواں گے، بلکہ بھائی طارق ساڈے توں پہلاں چلے گئے۔ آ جاؤ۔ ٹھیک اے۔ ایہہ کتھوں مل گیا ایہدا اوہ؟ جی۔ ایہدا آپاں گلاس وغیرہ؟ Glass cover. اوہ چھتوں دا رسید بنا لے۔ رسید تہاڈی میں بنا کے تے تساں چڑھا۔ راتی۔ موبائل اسیں لے لیا، ری سیٹ وی مار لیا ایہنوں۔ ایہدے نال چارجر، کیبل وغیرہ ہر شے لے لئی اے۔ تے اک موبائل عمر نے وی لیا۔ عمر نے دکھانا تہانوں موبائل کیہڑا لیا۔ ایہہ میں لے کے دتا موبائل۔ کیہڑا؟ آہ، ہاں، طارق بھائی نے۔ میں لے کے دتا۔ یار، پہلاں دسی ایہہ گل تاں۔ توں وی مرا لا چینل اوئے۔ رانا، کیہڑا چینل اے؟ میرا راشد شہزاد ولاگ جناب۔ ٹھیک اے فیر، ہیں؟ چلدے آں۔ بہت شکریہ۔ بڑی مہربانی، بہت نواز تہاڈی۔ بڑا ٹائم کڈھیا تسیں۔ نہ، بس مہربانی۔ عمر تے میں آئے آں، ایتھوں لیندے آں سیب۔ سیب ہیگے واہوا سستے ایتھے۔ سیب کس طرح؟ سیب کس طرح؟ 250۔ اک پچھے وی ہیگا سی 200 والا اوئے۔ 600 روپے۔ ٹھیک آ۔ اک منٹ، میں ویڈیو بنانا پیا چھور دی۔ چل۔ ساری مارکیٹ کیوں بنی ہوئی اے؟ کیوں مارکیٹ بند؟ گیمنگ اے۔ فیمس اے۔ موسم میں چک لا ہر شے۔ ٹھیک آ ماما۔ شکریہ جی۔ ہاں۔ شامی ملدے آں۔ ٹھیک اے، شامی ملاں گے۔ بیوٹیفل۔ فون لینا وا؟ چل سیب لے جا توں ہجے۔ ہاں، توں کی لینا؟ سیباں پچھے بھج گئے۔ ہاں جی، الحمدللہ اسیں گھر واپس پہنچ گئے آں تے افطاری the time ہون والا وا۔ نیانے فون دیکھ کے نا بڑا خوش ہوئے، بڑا وی ٹپ ٹپ ڈگے وی نا فون آ گیا نواں۔ تے ہن انشاءاللہ ولاگ بنایا کراں گے ایہدے نال ای۔ باقی افطاری کر کے نا فیر باقی گل بات کردے آں تہاڈے نال۔ عمر وی اپنے گھر فون چیک کرا لے گا، اک فون اوہنے لیا وا تے اک میں لیا وا۔ روزہ کھول کے نا عمر دی طبیعت تے ہو گئی خراب، اوہ نماز تے نئیں آیا۔ میں کیتا سی میسج، کہندا یار میری طبیعت خراب ہوئی پئی اے۔ میں کہیا چل ٹھیک آ۔ اودھروں ہو گئی بارش شروع، بارش ہوندی پئی، ہن جاندے پئے اسیں وی اپنے گھر۔ باقی جیہڑی ڈیٹیل ہوئے گی ساری، اوہ تہاڈے نال سویرے شیئر کراں گے۔ نالے عمر والا موبائل جیہڑا نا، اوہ وی دکھاواں گے تہانوں۔ ساڈا جیہڑا موبائل اوہ تاں ہیگا وا 12 پرو میکس آئی فون۔ تے ماشاءاللہ بہت زبردست رزلٹ آ تے چلدا وی ٹھیک پیا۔ ویسے موبائل دی جیہڑی کنڈیشن آ، اوہ وی 10 بائی 10 ای آ۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔